السلام علیکم دوستو، میں تھوڑا میزبان ایک بلوچ، اج تھوکو تھل دے چھوٹے کسانوں کی کاشتکاری دکھانے ہیں کیویں او کریندے ناب پاشی، چھوٹے چھوٹے بور انہاں لائے ہوئے تے اپنا آب پاشی دا ایک مختصر جیا سسٹم بنایا ہوا نے۔ یہ دے پیو دوستو، تساں ضلع بکر دے علاقے ڈگر شاہ دے چھوٹے کسان ہیں جڑے بجلی دے نال چھوٹے بور لائے ہوئے ہیں، بڑی خوبصورت آب پاشی کریندے ہیں، کسی قسم دی کوئی ٹینشن کا نہیں ڈیزل دی، جڑا کوئی مختصر بجلی دا بل آندا ہے اس دے ذریعے کاشتکاری دا عمل مکمل کریندے ہیں۔ کیا خوبصورت انہاں دا سیٹ اپ ہے، السلام علیکم، تھوڑا کیا نام ہے؟ عبدالرحمان۔ یہ تو بڑا خوبصورت چھوٹا جڑا بور لایا ہوئے، ان دے تے کتنا بل آ ویندا ہے؟ تقریبا 2500-2700 بل آ ویندا مہینے دا۔ مہینے دا کتنی زمین اس دے تے جے پلاندے ہو؟ چھوٹا تقریبا 2 ایکڑ۔ 2 ایکڑ؟ 2 ایکڑ وقت تے زیادہ خرچہ کو نہیں مہینے دا؟ اتنا خرچہ تو اچھا، یعنی ڈیزل نال سستا ہے؟ اے سستا ہے جی۔ اس مقامی کساناں انہاں نال گل کیتی سی، تھل دا غریب کسان ہے، اپنا سہارا بنائی پئے چھوٹے چھوٹے بوراں نال۔ ان نال ہی اپنے میزبان ایک بلوچ کو اجازت، اپنی تجویز ضرور دسو، اللہ نگہبان۔